رب کائنات نے ساری کائنات دیاں جنیاں بھی مخلوقاں نے اللہ نے ساریاں نالوں آلہ بنایا تے انسان نو، ساریاں نالوں شان والا بنایا تے انسان نو، ساریاں نالوں مقام والا بنایا تے انسان نو، اللہ نے ساریاں نالوں عزت والا بنایا تے انسان نو۔ پہلا سپارہ پڑھو، رب کائنات نے انسان نو سجدہ کروایا، حضرت آدم علیہ السلام نو اللہ نے سجدہ کروایا، کنہ کولو؟ نوریاں کولو، بولو کنہ کولو؟ نوریاں کولو رب کائنات نے سجدہ کروا کے دسیا، اوے نوریو میں ساریاں نالوں والا بنایا، میں ساریاں نالوں شان والا بنایا، میں ساریاں نالوں عزت والا بنایا تے انسان نو بنایا۔ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والے ہو، میرے نبی علیہ السلام نال پیار کرنے والو، اللہ دے قرآن دا تیاں پارا پڑھیے۔ رب کائنات نے اللہ دی قسم سورت 3 دے اندر 4 قسماں کھادیاں، بولو کنیاں قسماں؟ اللہ دی قسم 4 قسماں۔ تیرا تے میرا مالک پیا کھاندا ہے، تیرا تے میرا داتا پیا کھاندا ہے، تیرا تے میرا حاجت روا، تیرا تے میرا مشکل کشا قسماں پیا کھاندا ہے۔ ہائے مالکا تسی قسماں نہ بھی کھاندے، تسی قرآن اندر آرڈر جاری فرما دین دے، قرآن پاک اندر حکم جاری کر دین دے، اسی تواڈے غلام ہاں، اللہ تیرے بندے ہاں، اللہ تیری مخلوق ہاں، اللہ سی تیری گل مان لینی سی۔ او مسلمانوں رب کائنات نے قسماں کھادیاں نے، کئی قسماں تو بعد بھی یقین نہیں کر رہے۔ اللہ کریم نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اللہ فرماندے نے لوگو مینو تین دیاں قسماں، مینو زیتون دیاں قسماں، مینو طور سینا دیاں قسماں، مینو امن والے شہر دیاں قسماں۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، رب کائنات فرماندے نے میں ساریاں نالوں آلہ بنایا، میں ساریاں نالوں چنگا بنایا، میں ساریاں نالوں سونا بنایا، میں ساریاں نالوں عزت والا بنایا، شان والا بنایا، مقام والا بنایا، رتبیاں والا بنایا، بلندیاں والا بنایا تے انسان نو بنایا۔ اچھی بولو کنوں بنایا؟